السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمد للہ علی نعمہ الظاہرۃ والباطنۃ قدیما وحدیثا، والصلاة والسلام علی نبیہ ورسولہ محمد وآلہ وصحبہ الذین ساروا فی نصرۃ دینہ سیرا حسیسا، وعلی اتباعہم الذین ورثوا علمہم۔ العلماء ورثۃ الانبیاء، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِلشَّارِبِينَ۔ میم موت دیان کے باوگی، لوگو وس دے شہر ویران ہو گئے، الو بول دینے سنجیاں بیٹھ کدے، خالی بندیاں باج مکان ہو گئے، تے جنہ باغاں دے گئے نے ٹور مالی، او تے سک کے ڈھنگراں وانگ ہو گئے، تے جڑے کہندے سی اساں نہیں مرنا، گم انہاں دے نام و نشان ہو گئے۔ چنگیز خان جدو مریا نا، انہوں دفنان والیاں اے پروگرام بنایا کہ دی قبر کسی ایسی جگہ تے بنائی جائے جتوں دوروں پتہ لگے بھی چنگیز خان دی قبر ہے۔ انہاں ایک ٹیلہ ویکھیا، ایک بڑا درخت، او دے نیچے او دی قبر بنائی۔ ہر آن والا بندہ انہوں دوروں نظر آندی سی، او چنگیز خان دی قبر ہے۔ وقت گزریا، دور گزریا، حالات بدلے، بندے بدلے، زمانے بدلے، زمین دے نقشے بدلے، آج کسے نو چنگیز خان دی قبر دا پتہ ہی نہیں۔ سکندر اعظم کہا جاتا ہے کہ عراق کے علاقے بابل میں اس کی قبر ہے۔ تسی بابل جاؤ، اتھو جا کے لوکاں نو پوچھو بھی تھی سکندر اعظم دی قبر کتھے؟ وہ چند قبراں وال اشارہ کر کے کہن گے بھی ایناں وچوں کوئی قبر ہے، پتہ نہیں ہے گی بھی ہے کہ نہیں ہے گی۔ او چنگیز خان جڑا
دنیا فتح کرن دے خواب ویکھدا سی، اج او دی قبر دا کسے نوں پتا نہیں۔ ملکہ برطانیہ جہدا نام الزبتھ ہے، اے پچھلے دنوں مر گئی۔ او دے سر تے جڑا تاج سی نا، او دے اندر 2 ہیرے انج دے سن جڑے دنیا دے سارے ہیریاں تو قیمتی نے۔ اس تاج تے او سر، جس سر تے ایڈا قیمتی تاج ہوندا سی، اج او سر مٹی دے تھلے تے قبر دے وچ پیا ہے۔ جس سر تے اتنا قیمتی تاج ہوندا سی، اج او سر قبر وچ بغیر تکیے تو ہی پیا ہے۔ جس سر تے ایڈا قیمتی تاج ہوندا سی، ایویں کچھ سال گزرے نے، او سر رہ ہی نہیں جانا، او کھوپڑی بن جانی ہے، کھوپڑی۔ قرآن کریم اندر اللہ فرماتے نے تِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ، یہ دن ہیں جو ہم لوگوں کے درمیان پھیر پھیر کے لاتے ہیں۔ ایک بندہ آج تندرست نظر آندا ہے، کل وہی بیمار نظر آندا ہے۔ ایک بندہ آج ہسدا نظر آندا ہے، وہی کل رودا نظر آندا ہے۔ ایک بندہ آج نظر آندا ہے، کل وہ نظر ہی نہیں آندا، قبری ٹر جاندا ہے۔ میرے محترم بھائیو، اے جان والے بندے، اے اٹھن والے جنازے، اے بڑے بڑے بادشاہاں دیاں تربتاں، اے بڑے بڑے بادشاہاں دے سراں تے آن والے تاج مینوں اور تہانوں عبرت دا سبق دیندے نے کہ جتھے او ٹر گئے اتھے ایک دن اسی بھی ٹر جانا ہے۔ سانوں انہاں چیزاں نوں ویکھ کے تے عبرت حاصل کرنی چاہیے۔ عبرت دیاں موٹیاں موٹیاں 3 قسماں۔ نمبر 1، سب تو پہلی عبرت ہے اللہ دیاں قدرتاں نوں ویکھ کے عبرت پکڑنا۔ نمبر 2، اللہ دا عذاب کسے قوم تے نازل ہوئے تو اس قوم دی بربادی ویکھ کے عبرت پکڑنا۔ نمبر 3، کوئی بندہ حسد دی اگ وچ بڑدا سردا مردا جدو سڑ جائے تے مر جائے، وہ حسد وچ دی اگ وچ بڑھدے بندے نو ویکھ کے عبرت پکڑنا۔ میں انہاں تناں تے قرآن کریم دی ایک آیت اور ایک حدیث انشاءاللہ تہاڈے سامنے پیش کر کے اپنی بات کو ختم کروں گا۔ اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے، میں جو کچھ بیان کراں اللہ میری سمیت سانو ساریاں نوں اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے۔ فرمایا وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِّلشَّارِبِينَ۔ فرمایا کائنات دے لوگو ڈنگرام در چپایام در مجھاں گامام در ہسی تواڈے واسطے برت رکھیے۔ ایک پاسے خون چل رہا ہے، ایک پاسے گوبر چل رہا ہے۔ خون بھی بدبودار تے گوبر بھی بدبودار، خون بھی غلاظت تے گوبر بھی غلاظت۔ انہاں دو بدبودار چیزاں دے وچوں اسی تواڈے واسطے ایک تیسری پاکیزہ چیز پیدا کرنے آ، کیڑی؟ لبنن خالصا، اسی تواڈے واسطے خالص دودھ پیدا کرنے آؤ۔ حضرات ذی وقار
جڑا مجھ دے تھنا چو نکلدا خالص ہے، جڑا گائے دے تھنا وچوں نکلدا او خالص ہے۔ البتہ جڑا کسے مسلمان دو دیدیاں ڈرمیاں وچوں نکلدا ہے او دی گارنٹی کوئی نہیں۔ اللہ اللہ میں قربان جاواں، ہن عبرت کیڑی جگہ تے ہے؟ عبرت غور کرنا۔ ایک جناب چودھری صاحب مجھ لے کے آئے رابی دے علاقے وچوں، چنگی مجھ سونی مجھ لے کر کے آئے، لے آکو دے سنگاں نو تیل لایا، انہوں جناب لاش پش کیتا او دی خدمت کیتی، تے شام نو بالٹا لے کے چودھری صاحب بیگے تھلے دودھ چون واسطے جون لگا چودھری او دے ترلے کرن، مجھ نے تھنا دے اندر دودھ نہیں اتاریا، چودھری بڑا پریشان ہے، انہیں جناب تو پٹھے لیا کے اگے سٹے کھا گئی، دودھ پھر نہیں اتاریا، کھاڑ چوکر رڑا کے اگے پا دیتی، وہ بھی کھا گئی، دودھ پھر نہیں اتاریا۔ چودھری بڑا پریشان ہے، چودھری دی پورا پنڈ من دائے، پارا جب مجھ چودھری دی کوئی نہیں پہ من دی، ہون کی کرنا چاہیے ہو، ہون یاد آیا او کلے تے بنے آئے دا کٹا بچہ بچہ او تھونوں چھڑ دیتا ہے، او دھڑکیاں لگام دا آ رہا ہے، نس دا آ رہا ہے، انہیں آکے اینج کر کے مجھ دے تھنا نو منہ لگایا ہے، تے مجھ نے پیچھے مڑ کے ویکھیا ہے، میں درہ تصدیق کر لماں چودھری ایک کٹا ہے، انہیں پیچھے مڑ کے ویریفیکیشن کی تھی، پتہ لگا کٹا ہے میرا پتر ہے، چودھری کوئی نہیں، انہیں سارا دودھ اتار دیتا تھنا دے اندر، جدو دودھ تھنا بچ آ گیا نا، تے چودھری نے جناب کٹے دے کان تو پھاڑ کے انج مروڑ دا جی میں 1 to 5 دی ریس مروڑی دیئے، تے کھچ دا جناب کٹے نو چھڑ دراؤ، وہ کٹا جناب اپنا کان چھڑان دا ہے، احتجاج کر دا ہے، ترنا دن دا ہے، روڑا پام دا ہے، تے زبانی حال نڑکم دا ہے، وہ چھڑ دو چودھری آ، چھڑ میرے کان نو، میں نو دودھ پین دے اپنی ماں دا، ماں میری دودھ میری ماں دا، تے میں اپنی ماں دا بچہ، جے میں نہیں پینا تے دودھ کنے پینا ہے، اپنی انصاف لئی عدالتاں پائیاں سو، اپنی انصاف لئی تو پرے پجاتاں لگائیاں، تے میرے نال چٹے دن غیر انصافی پیا کرنا ہے، پرا ہو جا میں نو اپنی ماں دا دودھ پین دے، انہیں ایک ہاتھ کاننوں پایا، ایک رسے نو پایا، پورا دور لا کے بکا ماریا، تے تھنا تو منہ چھڑا کے تے رسا بم دیتا، اسے کلے دنال جتھے مجھ بنیے، پورا ٹبر کے کلے تے بن چھڑے ہے، اللہ اللہ تے چون بہ گیا ہے، تے مجھ نے اپنا چیر آسمان وال چکے ہے، اللہ سونیا ویخنا تیرا بندہ دنے دنے میرے نال زیادتیاں پیا کردہ ہے، تے ظلم تے غیر انصافی کردہ ہے، آسمان تو وعدہ دیئے نہیں مجھے گل سننا، ادھے ہلنا نہیں، کمبنا نہیں، لات مارنی نہیں، چھڑ مارنی نہیں، انہوں کچھ نہیں کہنا، حالانکہ اگر مجھ ایک لات مارے مجھ دا پیر بڑھائیں، چودھری دا منہ چھوٹا ہے، ایکو پیر کافی ہے منہ نو چپا کرن لئی، لیکن آسمان تو آواز دیو کمیں خبردار مجھے دیکھے بولنا نہیں، دیکھے ہلنا نہیں، انہوں لات مارنی نہیں، انہوں چھڑ مارنی نہیں، اللہ وجہ کیے فرمایا بجائے بے میں تینوں بھی تیرے دودنوں بھی تیرے پتنوں بھی میں پیدا اس چودھری لئی کیتا ہے، سب کچھ بنایا میں دے واسطے، لہذا تینوں دے کے بولن دی کوئی اجازت نہیں، اے تینوں چولوے دی مرضی، اے تینوں جولوے دی مرضی، اے تینوں چھری تھلے رکھ کے کولوے دی مرضی، اے دے کے بولن دی اجازت کوئی نہیں۔ اللہ فرماتے نے وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً، میرے آپ بندیاں ذرا عبرت پکڑنا میری نعمتاں دیکھ کے، میں تیرے لئے کی بنایا،
کی تیرے لی سجایا کنے کنیاں چیزاں میں تینوں عطا کیتیاں تو پھر بھی میرا در چھڑ کے کدی ای دے قدماں چ سجدے کرنا ہے کدی او دے قدماں چ سجدے کرنا ہے کدی سید دے پیر پیا چومنا ہے کدی پیر دی گڈی دے ٹائر پیا چومنا ہے کدی کسے ٹالی اگے سجدہ پیا کرنا ہے کدی کسے بیری اگے سجدہ پیا کرنا ہے قتل الانسان ما اکفرا انساناں تباہ و برباد ہو جائیں تو اپنے رب دی قدر نو نہیں جانیا حضرات جی وقار اینا مجھا گاواں تے اللہ دیاں قدرتاں نو ویکھ کے عبرت پکڑ کے تے عقیدہ توحید والا بنا لو دعوت حق والا عقیدہ بنا لو کیڑا عقیدہ ہے عقیدہ او در چھڑ کے رب دے در برے گا در چھڑ کے رب دے در برے گا کسے غیر دے در تے جائی کیوں یہ دعوت حق ہے در چھڑ کے رب دے در برے گا کسے غیر دے در تے جائی کیوں جدوں سب دیاں پوریاں او کر دائے جدوں سب دیاں پوریاں او کر دائے کسے ہور در کھٹکائیے کیوں جدوں سب دیاں پوریاں او کر دائے کسے غور در کھٹکائیے کیوں او دی ذات صرف ثانی ہے باقی ساری دنیا فانی ہے او دی ذات صرف ثانی ہے باقی ساری دنیا فانی ہے او جدوں خالق مالک ایک ہووے او جدوں خالق مالک ایک ہووے در در تے سر نو جھکائیے کیوں او جدوں خالق مالک ایک ہووے اللہ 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 میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِلشَّارِبِينَ اللہ اللہ میں قربان جاواں دوسرا مقام اللہ دے غلام دا یہ سورہ حشر آیت نمبر 2 پڑھنے لگا ہو اللہ کریم فرماندے نے فرمایا هو الذی اخرج الذین کفروا من اہل الکتاب من دیارہم لیول الحشر ما ظننتم ان یخرجوا وظنوا انہم مانعتہم حصونہم من اللہ فآتاهم اللہ من حیث لم يحتسبوا وقذف في قلوبهم الرعب يخربون بيوتهم بأيديهم وأيدي المؤمنين فاعتبروا يا أولي الأبصار اللہ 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 پاک نے سایہ مبارکہ دی اندر یہودیاں دے تنہ قبیلیاں دا ذکر کیتا جڑے تین قبیلے مدینے دے وچ آباد سن قبیلہ بنو قینقاع قبیلہ بنو نصیر ایک تیسرا قبیلہ یہ تین سنیاریاں دا کم کریا کردے سن مالدار لوگ سن انہاں دنوں دے اندر میرے پیغمبر دے صحابہ دی جنگ تے لڑائی مکے دے کافراں نال میدان بدر اندر ہوئی اللہ پاک نے میرے نبی دے یاراں نو فتح عطا کر دتی میرے پیغمبر دے صحابہ
मैदान अंदर लड़े, मैदान अंदर गालिब आए। लोकी कहते ने वो तो डरते सन, लोकी कमले ने, इन्हों पता नहीं जेड़े कहते ने सहाबा डरते सन। सहाबा दे नां तो अज दुनिया डरदी है, अज कुफर डरदा है। ते लोकी कहते ने सहाबा डरते सन। कमलियो सहाबा डरन वाले नहीं, सहाबा दलेर सहाबा, सहाबा जुरतमंद सहाबा, सहाबा गैरतमंद सहाबा, सहाबा वफादार सहाबा, सहाबा शब जिंदादार सहाबा, सहाबा जानिसार सहाबा, सहाबा जांबाज सहाबा, सहाबा पैगंबर दे वफादार सहाबा, सहाबा पैगंबर दे उबदार सहाबा, सहाबा जरी सहाबा, सहाबा मर्दे कलंदर सहाबा, सहाबा मर्दे मुजाहिद सहाबा। मैदान बदर अंदर मेरे पैगंबर दे यारां ने काफरां नूं लोहे दे चने चबा दिते। ताई ते तर्जुमा करन वाला इंज करदा है, अल्लाह अल्लाह मैदान सजाया दीन दी खातिर वेख लो 313। अल्लाह अल्लाह भाई बंदे वेखण नूं तुसीं बड़े लगदे हो ते बंदे है भी तुसीं बड़े दलेर ते बड़े गयूर हो, पर बोलदे बोलदे तुसीं कोई नहीं। ते मैं तुहानूं बुलाना है, ए जिहड़ा लफ्ज़े 13 है ना 13, ये तुसीं कहना है ते दोवें हत्थ चुक के कहना है। अल्लाह पाक दे फरिश्ते वेखदे पए ने, ये केड़े केड़े सहाबा नाल प्यार करन वाले ने। जरा पंडाल गूंजेगा, अल्लाह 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 मैदान सजाया दीन दी खातिर वेख लो 300। अल्लाह अल्लाह दे बोले कोई नहीं। मैदान सजाया दीन दी खातिर वेख लो 313। मैदान सजाया दीन दी खातिर वेख लो 313। काफिरां दे इमामां नूं उठाया रब दे शेर दलेरा। मैदान सजाया दीन दी खातिर वेख लो 313। खलो गए 313 सीना तान कुफर दे अगे। 70 मारे 70 फड़ ले बाकी जुतियां छड़ के नसे। अबू जहल दी गर्दन कट के विच रखती नबी दे पैरा। मैदान सजा बोलना पेगा। मैदान सजाया दीन दी खातिर वेख लो 313। अल्लाह अल्लाह तवज्जो करना खदरात तेजी वकार। मेरे नबी दे यारां नूं अल्लाह ने गलबा दिता ते मक्के जड़े थे ना यहूदी कहंदे ने ए ते मक्के दे काफर सन जड़े हार गए। जिद्दण मुहम्मद दे यारां दा साडे नाल पेला पेचा पिया ना, असी जनाब छक्के ला देंगे, असी इंज कर देंगे, इंज कर देंगे। माद अल्लाह तड़ियां लान लग पे, अपने आप नूं बड़ा दलेर ते बड़ा गुरूर ते तकब्बुर कर लग पे। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। इत्तेफाकन उन्हां दिनां दे अंदर यहूदियां ते मुसलमानां दी थोड़ी जी लड़ाई हुई। मेरे पैगंबर इन्हां दे कबीले विच सुलह करान चले गए। इंज एक कमरा है ते कमरे दी दीवार नाल अल्लाह दे नबी टेक लगा के बैठे। मगरों दी यहूदी कमरे दे उत्ते चढ़ गए। इस नजरिए नाल उतो वड्डा सारा पत्थर सुटने ते अल्लाह दे नबी नूं कुचल देने। माद अल्लाह अल्लाह पाक ने जिबरील अमीन दे जरिए मेरे पैगंबर नूं दस दिता महबूबा इन्हां दा इरादा बड़ा गंदा है। मेरे पैगंबर उठ के चले गए, मदीने पहुंचे। मेरे नबी ने फरमाया यारो इन्हां तिन्ना कबीलियां नूं मदीने चो जलावतन करना है, नसाना भजाना है। चलो तैयारियां करो, तलवारां कस लाओ। इधर मेरे पैगंबर दे यार तलवारां कस के निकले ने इन्हां दे वाल। अल्लाह फरमाते ने वक़दा फी कुलूबिहिम रुअबा। अल्लाह पाक ने मेरे नबी दे यारां दा रोब इन्हां ते तारी कर दिता। इन्ने डरे अपने मकानां नूं आप ही ढा के नसन लग पे,
بجن لگ پے این اس موقع تے اللہ پاک نے آیت نزول فرمایا فاتبروا یا اولی الابصار اے میرے محبوب پیغمبر لوکاں نو کہہ دو نا اپنی آنکھاں نال ویکھ لو نا غرور کرن والیاں دا انجام کیے تکبر کرن والیاں دا انجام کیے شیخی کرن والیاں دا انجام کیے اے یہودی جڑے بڑے ناڈے خاں بن دے سن اج ویکھ سونیاں کیویں اپنے مکان توڑ کے آپ ہی نسے جاندے نے لہذا پتہ لگا غرور کرن والے بندے تے رب دا عذاب آندا ہے غرور نہ کریا کر تکبر نہ کریا کر تے شیخیاں نہ کریا کر عاجز بن جاتے ان کے ساری والا بن جاؤ اللہ اللہ کر کسے دا یجڑے خوش نہ ہوئے جی بڑھ والیو کر کسے دا یجڑے خوش نہ ہوئے جی بدیاں اپنیاں سجنوں رو رو توئیے جی سب تو بڑی عبرت قبرستان میاں سب تو بڑی عبرت قبرستان میاں ستے جتھے چودھری نالے خان میاں اللہ اللہ میں قربان جاواں میری گھر تو ساندے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن تیسرا مقام یہ سورہ یوسف آیت نمبر 111 پڑھنے لگا ہو اللہ پاک فرماتے ہیں لقد کان فی قصصہم عبرۃ لأولی الالباب ما کان حدیثا یفترا ولکن تصدیق الذی بین یدیہ وتفصیل کل شیء وہدی ورحمۃ لقوم یؤمنون اللہ اللہ میں قربان جاواں فرمایا برادران یوسف اور جناب دے یوسف علیہ السلام دے قصے دی اندر 40 سالہ کہانی دی اندر اللہ پاک نے عبرت رکھی عقل والیاں واسطے عبرت لأولی الالباب عقلاں والے ہو گل عقلاں نال بندی ہے وانڈو والیا شکلاں نال نہیں بندی عقل سونی ہونی چاہیے شکل آپ تے سونی لگن لگ جاندی ہے تے جے بندے دی عقل چج دی نہ ہوے تے سونا بندہ بھی کوڑ مار بیندا ہے اللہ فرماتے ہیں عبرۃ لأولی الالباب عقلاں والیاں واسطے عبرت کہ حضرت یوسف دے پراواں نے حسد کیتا حسد دیا گندر آ کے اپنے بھی نال دشمنیاں لے لیاں اپنے باپ تو جدا کر دیتا حضرت یوسف باپ دی گود چ نکلے تے کھوہ وچ چلے گئے کنویں چ نکلے تے مصر دی منڈی وچ چلے گئے مصر دی منڈی چ نکلے تے مصر دے محلات اندر چلے گئے مصر دے محلات وچوں نکلے تے مصر دی جیل وچ چلے گئے مصر دی جیل وچوں نکلے تے جناب مصر دے بادشاہ بن گئے حضرت یوسف تخت تے براجمان نے بھراواں نے ہتھاں وچ بورے پھڑے ہوئے نے نام حضرت یوسف دے سامنے آکے کہندے نے وَتَصَدَّقَ عَلَيْنَا عزیز مصر حالات بڑے تنگ ہو گئے نے اسی ڈنگ تو ترسن لگ پیاں آٹا دانا پھکا کرو مک گیا ہے ساڑھے بچے بھی 2 ڈنگ دی روٹی تو ترس دے پینے ساڑھے تے کچھ صدقہ کرنا کوئی مہربانی کرنا اللہ فرماتے ہیں اے میرے نبی یوسف ذرا کھانل طاقت صحیح نہ حاسدان دا حال ذرا ویکھنا انہاں لوگاں دا حال ہے جڑے سمجھدے سن کہ اسی یوسف نال حسد کر کے یوسف دی عزت نو کٹ کر دیاں گے لیکن حاسد نو پتہ کوئی نہیں عزت دین والی ذات کے دی ذات بولو ہاتھ چک کے بولو عزت دینے والا کون ہے اللہ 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 نادان کو اس بات کا بالکل نہیں پتا نادان کو اس بات کا بالکل نہیں پتا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ اللہ
کی حضور یہ ہوتا ہے فیصلہ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ گر تم جان سن لو گل گر تم جان والوں کو ہنس دو ہنس دو ہنس دو گر تم جان والوں کو نیچا دکھاؤ گے بے داغ صورتوں کو جو شیشہ ادھر میرا دیکھو گر تم جان والوں کو نیچا دکھاؤ گے بے داغ صورتوں کو جو شیشہ دکھاؤ گے آئے گی آسمان سے اس وقت یہ صدا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ اللہ اللہ میں قربان جاواں اور دعا کرو اللہ پاک حسد دی گندی بیماری تو سارے انو محفوظ فرمائے اچھی آمین آکھو بڑی گندی بیماری میرے استاد محترم حضرت مولانا معین الدین لکھوی رحمہ اللہ تعالی وہ ہر روز جامعہ محمدیہ میں فجر کا درس دیا کرتے تھے ایک دن ان کا موضوع حسد کا تھا تے حسد تے گفتگو کردیاں ایک گل سنان لگے کہندے ایک بندہ بڑا ماڑا سی تے غربتاں بڑیاں سی تے انہوں کسی نے آکھیا تو امیر ہونا نا تو چلا کٹ وہ چلا کٹن گیا کٹدا رہا بڑے چکراں تو بعد آواز آئی ہاں بھی کی چاہیے کہندا سونا دے دو چاندی دے دو مجھاں دے دو گاواں دے دو پیسے دے دو روپیے دے دو وہ جو منگیا انہوں لب گیا دنہ چمیر ہو گیا وہ نال دے گھر والے بڑے پریشان ہوئے کہ اگے ساڑھے کڑوں آٹا ادھارا لے کے پکان دے سانے تے ہونے نہ والا عرش ہے وادو ہوگی روڑا کی وہ انہاں دی بی بی آئی ادھر تے دو میں بی بیاں بے کے گلاں کرن پئیاں تے سب تو وڈا جھوٹ ہے نا بھی دو بی بیاں بیٹھیاں تے چپ بیٹھیاں ہن آپس اندر گلاں کرن پئیاں بھی پہلے تے تواڈے پلے کچھ نہیں سی تے انہاں کچھ کتھوں آیا انہیں آکھا میرے خامد نے چلا کٹیا اچھا وہ پجی اپنے خامد وال انہیں آکھا جا دفعہ ہو جا کے چلا کٹ وہ چلا کٹ کے امیر ہوئے انہیں آکھا ٹھیک ہو گیا چلا کٹ دا رہا بڑے چکران تو بعد آئی آواز آئی ہم بھی کی چاہیے وہ کہندا جی مینوں کچھ نہیں چاہیے انہوں جو دیتا سارا واپس لے لو میرے کو برداشت نہیں ہوندا پیا میں تے موئی جانا ادھر دا جدن دا اور راجی کھاندا پیا احتیاس دا حال ہے اللہ اللہ توجہ کرنا دعا کرو اللہ پاک عذاب دی گندی بیماری تو بچائے حدیث پاک تے غور کیجئے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا آقا فرماتے ہیں امرنی ربی بتسعین اللہ کریم نے بینو جناب 9 چیزاں دا حکم دیتا ہے 9 چیزاں وچوں 3 چیزاں میں تواڈے سامنے بیان کرنا چاہنا پہلی چیز اللہ پاک فرماتے ہیں یکون سمتی فکرا و نظری عبرا و نطقی ذکرا فرمایا میرے معبود پیغمبر جدو چپ کریا کرو جدو غور کریا کرو ساڑیاں قدرتاں تے و نطقی ذکرا تے میرے معبود پیغمبر جدو زبان چو بولیا کرو تے ساڑا ذکر کریا کرو نا و نظری عبرا تے میرے معبود پیغمبر جدو اکھان بیکھیا کرو تے عبرت پکڑیا کرو اٹھ دے جنازے بیک عبرت پکڑ ایک قبرستان نو بیک عبرت پکڑ اے کٹیاں پٹیاں لاشاں بیک عبرت پکڑ اے وڈے وڈے بادشاہاں دیاں تربتاں بیک عبرت پکڑ کیا گورے غریباں کے نظر ڈال بعبرت کھل جائے گی تجھ پہ تیری دنیا کی حقیقت عبرت کے لیے ڈھونڈ کسی شاہ کی تربت پھر پوچھ کہاں ہے تیرا دور حکومت کل تک جو غرور براب تھا وہ آج کہاں ہے اے کاسائے سر بول تیرا تاج کہاں ہے شاعر کہندہ ہے کسے بادشاہ دی قبر تے جاؤ جدیاں ہڈیاں مٹی بن گئیاں نے وہ ہڈیاں دی مٹی دے کوڑ بے کے تو دی کھوپڑی چک لے ہیں جو دی کھوپڑی اپنے ہاتھوں تے پکڑ کے تے کھوپڑی نو پوچھ کھوپڑی نہیں کھوپڑی گے کل تک جو غرور برا تھا وہ آج کہاں ہے اے کاسا ہے کھوپڑی اے کاسا سر بول تیرا تاج کہاں ہے اللہ اللہ فاتبرو یا اولی الابصار النبی حریرہ رضی اللہ تعالی عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم نزل القرآن على 5 اوجه الحلال والحرام ومحکم ومتشابہات وامثال نبی کریم علیہ السلام نے فرمایا اللہ کریم نے قرآن میں 5 عنوان بیان
فرمائے، حلال بیان کیا، حرام بیان کیا، حکم دیا، کچھ متشابہات بیان کی، کچھ مثالیں بیان کی۔ فَأَحِلُّ الْحَلَالَ، جو قرآن حلال کرے حلال سمجھو، وَحَرِّمُ الْحَرَامَ، جو حرام کرے حرام سمجھو، فَعَمَلُوا بِالْمُحْكَمِ، محکم آیات تے عمل کرو نا۔ اور فرمایا وَآمِنُوا بِالْمُتَشَابِهِ، جڑیاں قرآن پاک اندر متشابہ بیان ہوئیاں انہاں تے ایمان لے کے آؤ نا۔ یعنی کئی گلاں قرآن اندر انج دیاں آئیاں، حدیث اندر انج دیاں آئیاں جڑیاں بندے دی عقل وچ نہیں آندیاں، انہاں گلاں نوں ویکھ کے نہ آکھو میں نہیں مندا، ہاں عقل مننے گی تے پھر مننا گا، عقل مننے تے پھر منیا، پھر تے عقل نوں منیا، رب نوں کدوں منیا؟ امام آکھے گا تے مننا گا، پھر امام نوں منیا، نبی پاک نوں کدوں منیا؟ پھر سائنسدان مننے گا تے میں مننا گا، پھر تے سائنسدان نوں منیا، قرآن نوں کدوں منیا؟ قرآن نوں، رب نوں، رسول نوں مننا ہے بے، عقل وچ آوے تاں مننا آوے تاں من۔ فرمایا وَآمِنُوا بِالْمُتَشَابِهِ، اگے فرمایا وَاعْتَبِرُوا بِالْأَمْثَالِ، عبرت پکڑو جڑیاں قرآن اندر مثالاں بیان ہوئیاں، اے آدیاں دی مثال ہے، ویر جی سمودیاں دی مثال ہے، لمبے لمبے قادہ جویں تہاڈی ٹینکی نظر آندی پئی ہے، ایڈے ایڈے قادہ آدیاں تے سمودیاں دے، ایڈے ایڈے طاقتور لوگ۔ میں نے تفسیر ابن کثیر میں پڑھا ہے، حضرت امام ابن کثیر فرماتے ہیں آدیوں اور سمودیوں کے قد اتنے بڑے اور طاقتور اتنے تھے، جب کسی قوم کے ساتھ جھگڑا ہو جاتا تو پورا پہاڑ اٹھا کر اس پر پھینک دیا کرتے تھے۔ ایڈی طاقتور قوم تے سمجھتے سن سانو کوئی ڈیگ نہیں سکدا، سانو کو مار نہیں سکدا۔ اللہ فرماتے ہیں وَأَمَّا عَادٌ فَأُهْلِكُوا بِرِيحٍ صَرْصَرٍ عَاتِيَةٍ، اسی طوفان تے آندیاں تے ہواواں چلا کے انہاں نوں تباہ و برباد کر کے رکھ دیتا۔ مثال او جناب پکڑو، عبرت پکڑو کہ جناب قوم لوط دی جناب قوم کولو، قوم لوط کیڑی قوم ہے جنہاں نوں گندیاں عادتاں پہ گئیاں، برائی دیاں عادتاں، جناب مرد وال جنسی خواہش پوری کرنے واسطے آندا ہے، مرد وال برائی دی نیت نال آندا ہے، مرد وال جناب بدکاری دے ارادے نال آندا ہے۔ اللہ پاک نے اس قوم تے اتنا غصہ آیا، اللہ پاک نے فرشتے نوں بھیجیا، فرشتے نے پوری بستی نوں کر کے کھگ لیا، جڑوں پھٹ کے فرشتہ بلندی تے لے گیا، حکم ہویا کہ نوں انج کر کے زمین وال کر دینا، یہاں صاف علاقہ، پھر حکم ہویا دڑام کر کے زمین تے پھینک دے، فرشتے نے زمین تے پھینک دیتا، پھر اللہ پاک نے آسمانہ تو پتھراں دیاں بارشاں نازل فرمائیاں، ویر جی درم دادا تے کرونا، کنے عذاب اللہ پاک نے اس قوم تے نازل فرمائے جس قوم نو گندیاں عادتاں پئیاں ہوئیاں سن۔ بڑی معذرت دے نال اج میرے ملک اندر بھی چور دروازے کھلدے جا رہے ہم جنس پرستی دے، اج میرے ملک اندر بھی ٹرانسجنڈر ایکٹ نوں جناب نافذ کرن دیاں کوششاں کیتیاں جا رہیاں۔ حضرات دی وقار اللہ دے غضب نو دعوت دین والی بات ہے، یہ رب دے قہر نو آواز دین والی بات ہے۔ اور جناب حکومت رہ گئی، مینوں تے بندیاں دی سمجھ نہیں آندی، کئی رپورٹاں آنیاں شروع ہو گئیاں نے، فلاں جگہ تے دوواں بندیاں نکاح پڑھا لیا ہے، فلاں جگہ تے دو بندیاں نکاح پڑھا لیا ہے۔ 2013 میں پورا والے کے علاقے میں ایک نکاح ہوا، ایک دو مرد تھے، ایک دلہا بن گیا، ایک دلہن بن گیا۔ اللہ اللہ اللہ، رب دی عذاب نو دعوت دین والی بات ہے۔ اور آج دعوت حق کانفرنس کے حوالے سے میں آپ کے سامنے یہ بات پیش کرنے لگا ہوں، اپنے اکابرین کی موجودگی میں انشاءاللہ ہم یہ چور دروازے بند کر کے رہیں گے۔ یہ ملک میں ہمارے بڑوں کا خون لگا ہوا ہے، 12 لاکھ ہمارے بزرگوں کی قربانیاں اس ملک میں شامل ہیں، ہم کبھی بھی ایسا نہیں ہونے دیں گے کہ اس ملک میں اس طرح کے قانون نافذ ہو جائیں۔ کبھی ختم نبوت کے قانون کے ساتھ چھیڑ چھاڑ کی جا رہی ہے، یہ ملک کسی کے باپ کا نہیں ہے، یہ کلمت اللہ پر بنایا گیا ملک ہے، اور جب تک اس ملک میں اہل حدیث کا ایک بچہ بھی زندہ رہے گا انشاءاللہ رب کے قرآن کا پرچم لہراتا رہے گا، کملی والے کے فرمان کا پرچم بھی لہراتا رہے گا۔
اللہ اللہ توجہ کرنا، ہم ختم نبوت کے ساتھ چھیڑ چھاڑ کرنے دیں گے؟ دونوں ہاتھ اٹھا کے بولو، کرنے دیں گے؟ اللہ اللہ اللہ، میرے نبی آخری نبی نے، خود میرے نبی نے بات یہ بتا دی، لا نبی بعدی، لا نبی بعدی، خود میرے نبی نے بات یہ بتا دی، لا نبی بعدی، لا نبی بعدی، ہر زمانہ سن لے یہ نوائے ہادی، لا نبی بعدی، لا نبی بعدی، ان کے بعد ان کا مرتبہ کوئی بھی پائے گا نہ لوگو، پائے گا نہ لوگو، ذلیا بروزی اب کوئی پیمبر آئے گا نہ لوگو، آئے گا نہ لوگو، آپ نے یہ کہہ کر مہر ہی لگا دی، لا نبی بعدی، لا نبی بعدی، گونجی وادی وادی آپ کی منادی، لا نبی بعدی، لا نبی بعدی۔ اللہ اللہ توجہ کرنا، حضرات تیزی وقار غور کرنا، نبی پاک علیہ السلام نے فرمایا جڑیاں قرآن اندر مثال آئیاں نو تبرت پکڑو نا، اے قوم نوح دی مثال قرآن پاک اندر جنہ تے اللہ پاک نے پانی دا عذاب نازل کر دیتا، اور بڑی بد قسمتی دے نال آج ملک پاکستان دا 60% حصہ پانی دے اندر ڈبیا کھویا ہے، جنوبی پنجاب اندر سیلاب ہے، بلوچستان اندر سیلاب ہے، سندھ اندر سیلاب ہے۔ حضرات تے دی وقار انہاں علاقہ چ رہن والے جڑے ہو لوگ سن جنہ دے گناہ حد تو بد گئے سن، انہاں واسطے سیلاب عذاب بن کے آیا ہے۔ اے بھی مفتیاں دی سمجھ نہیں آندی، کئی مفتی کہندے نے جنوں عذاب نہ آکھو، عذاب نہیں آیا، عذاب نہیں آیا، کیوں نہیں عذاب آیا؟ جنہ دے گناہ اس حد تک بد گئے سن، اللہ پاک انہاں تے عذاب بنا کے بھیجیا ہے۔ پیڑی سنگت وفا نہیں دیندی، بے حیائی حیا نہیں دیندی، اللہ اللہ بے حیائی حیا نہیں دیندی، قصور بندیاں چ ضرور ہوندے نے، ایویں تے قدرت سزا نہیں دیندی۔ حضرات دی وقار جڑے توبہ دے لائق نہیں، انہاں واسطے سیلاب عذاب بن کے آیا، جڑے اتھوں دے نیک لوگ سن انہاں واسطے سیلاب آزمائش بن کے آیا، تے ساڈے واسطے سیلاب عبرت بن کے آیا، عبرت بن کے آیا۔ اللہ دے بندو، اے ڈبے مکان ویکھ عبرت پکڑو نا، اے ٹھڈیاں پیڑیاں ویکھ عبرت پکڑو نا، اے پانیاں دے وچ رڑیاں جاندیاں لاشاں ویکھ عبرت پکڑو نا، اے پنڈاں دے پنڈ تے شہراں دے شہر ڈبے ویکھ کر کے عبرت پکڑو نا۔ اللہ دے عذاب کو ڈرو نا، تے ڈر کے اپنے اپنے گناہاں تو توبہ کرو نا۔ میں مننا واں، میں مننا واں۔ اس دفعہ قوم نے بڑا اظہار کیتا ہے، کہیں اپنے پڑھولے چو دانے کٹ کے دے دیتے سیلاب زدگان نو، کہیں اپنی ٹینکیاں چو آٹا کٹ کے دے دیتا سیلاب زدگان نو، کہیں اپنے جناب اکاؤنٹاں وچوں پیسے کٹ کے دے دیتے سیلاب زدگان نو۔ لیکن ویر جی ایک کام تے کرن والا رہ گیا ہے، اپنے پڑھولے چو دانے تے کٹ لینے، اپنے سینے دے وچوں تو بغض اجے تک نہیں کڈیا، اپنی ٹینکی دے وچوں آٹا تے کٹ لیائی، اپنے دل وچوں زنا دا شوق اجے تک نہیں کڈیا، اپنے جناب اکاؤنٹ وچوں پیسے تے کڈ کے انہاں نوں دے دیتے نے، لیکن اپنے دل دیاں برائیاں نوں تو اجے تک نہیں کڈیا۔ مذہب تاں آئے گا تو اپنے دل نوں بھی صاف کر، اپنے دل دیاں برائیاں نوں ختم کر۔ حضرات دی وقار توجہ کرنا، اے شہر جڑا ہے نا کلام شہر گالنڈ ول لے کے جاندا پیاں، اے کلام شہر، اے کلام شہر وہ اندر ایک ہوٹل ہے، جس ہوٹل نوں ہنی مون ہوٹل کیا جاندا ہے۔ ہنی مون، ہنی مون، ہنی مون نام سے آپ سمجھ گئے ہوں گے یہ ہوٹل کس کیٹیگری کا ہوگا۔ ہوٹل کے اندر زنا عام، ہوٹل کے اندر بدکاری عام، ہوٹل کے اندر جوا عام، ہوٹل کے اندر شراب عام۔ اوتھوں دے وچ رہن والا ایک بابا بیان کردا انٹرویو دیندا تے کی کہندا ہے، کہندا ہے ہوٹل ہوے جس ہوٹل کے اندر رات نوں لڑکے تے لڑکیاں آندے، ساری رات لڑکے لڑکیاں دے نال بدکاریاں کردے تے زنا کردے، صبح دے ٹائم لڑکیاں نوں شراباں پلا کے نہ
ना नशे विच दुध करके सुट करके चले जांदे ते जदों लड़कियां नूं होश आंदी ना ते फिर सानू जनाब असीं उन्हां दे वालिदैन दा नंबर लैंदे नंबर लैके तो उन्हां दे वालिदैन नूं कहंदे कि अपनी बच्ची नूं लै जाओ फिर वो अपनी बच्ची नूं लैके जांदे ना वो बाबा बयान करदा है जदों लोग लैके जांदे ते वालिदैन भी अपना मुंह ढक के जांदे ते कुड़ियां भी मुंह ढक के जांदियां वांडू वाले दे बासिया साडे गुनाह तेडे बड़े हो गए ने बंदे बंदियां नूं मुख वखाण जोगे नहीं रह गए असीं रब दा सामना किवें करना है साडियां गलतियां तेडियां वड्डियां हो गईयां ने बंदे बंदियां दे सामने अपना चेहरा नहीं वखा सकदे नबी पाक दा सामना किवें करना है आओ अपने गुनाहों तो तौबा कीजिए हजरात जी वकार वही बाबा बयान करता है ये पिछले दिनों जो जलजला आया ना जलजले के अंदर कहंदा की बनदा है सानू पता है जदों जलजला आंदा है ना किसी भी जनाब बिल्डिंग की इमारत के अंदर लोग बैठे होवन जलजला आवे तो फौरन दौड़ के बाहर निकलते हैं इस डर नाल कि इमारत गिर ना जाए तो असीं मलबे थले दब के मर ना जाइए जलजले दे विच पूरी दुनिया के मुसलमान पूरी दुनिया के लोग इंज ही करते हैं कि फौरन बाहर निकलते हैं वो बाबा बयान करता है इस होटल दे विच जदों जलजला आया वो कहंदा मैं अपनी अखां नाल वेखिया है दर्जनां दे हिसाब नाल लड़के ते लड़कियां नंगे बाहर निकले ने नंगे बाहर निकले ने लोगों परखना बाहर निकले ने वो तुसी जलजलियां नूं रोंदे जे वो तुसी सैलाब नूं रोंदे जे तुसी महंगाइयां नूं रोंदे जे इत्थे बंदे दरिंदे बनदे जा रहे ने इत्थे इंसान हैवान बनदे जा रहे ने इत्थे इंसानियत दे जनाजे निकलदे जा रहे ने मैनूं दसना फिर साडे ते कहर ना टुटम ते होर की होवे साडे ते अदाब ना आवे ते होर की होवे साडे ते अल्लाह दी तरफों पकड़ ना आवे और की होवे हजरात दी वकार वक्त तौबा दा वक्त अपने आप नूं बुराइयां तो बचाण दा और मेरे नौजवानों एक गल ते दसो ना कदों तक टिकटॉक विच वड़े रहोगे की खटिया तुसीं अज तक टिकटॉक विचों खच्चा मार के तुहानूं लभ्या की ये पुठियां सीधियां हरकतां करके दस किहड़ा तू इलाका फतह कर लिया है याद रख तू कुछ नहीं कर सकदा ये तेरे दुश्मन दी साजिश है तैनूं टिकटॉक विच फसाना तैनूं फेसबुक विच मशरूफ रखना तेन यूट्यूब अंदर मसरूफ रखना ताकि तू अल्लाह के दीन तो दूर हो जाए वो काड़े तो आने वाला मेहमान है हाथ बन के गुजारिश करदा है आओ छोड़ो सुस्तियां आओ छोड़ो सुस्तियां अल्लाह के कुरान वाल आ जाओ लिख के ले जाओ मेरी गल नूं शायद कम साडी जिंदगी दे विच होवे साडी जिंदगी च ना होया ते साडियां नस्लां जरूर वेखणगियां इंशाअल्लाह इस सरजमीन पर इनकलाब आएगा जरूर आएगा लेकिन वो टिकटॉक के जरिए नहीं आएगा वो फेसबुक के जरिए नहीं आएगा वो यूट्यूब के जरिए नहीं आएगा इंशाअल्लाह इनकलाब आएगा रब दे कुरान नाल आएगा मेरे नबी दे फरमान नाल आएगा जे किसी नूं यकीन नहीं आंदा आ मैं तैनूं जनाब तेरी तारीख सुणावां ते गल मुकावां एक वक्त तो सी जदों साडे कोल कुछ भी मौजूद नहीं सी सहाबा दे पैरां च पाण नूं जुत्तियां कोई नहीं पर कुरान सीनियां दी अंदर चंगे कपड़े पाण नूं कोई नहीं पर कुरान सीनियां दी अंदर कफन वास्ते चदरा पूरियां कोई नहीं पर कुरान सीनिया दी अंदर कायनात दे लोगों दंग दी रोटी करे कोई नहीं पर कुरान सीनिया दी अंदर नतीजा की निकलिया 24 लाख मुरब्बा मील दे हुक्मरान बने ते असीं बने किहदी बरकत नाल कुरान दी बरकत नाल 800 साल तक असीं स्पेन ते हुकूमतां कीतियां कादी बरकत नाल रब दे कुरान दी बरकत नाल अमीर माविया रज़ी अल्लाह तआला के दौर में 64 लाख मुरब्बा मील पर हुक्मरानी की हमने किहदी बरकत नाल रब दे कुरान दी बरकत नाल असी समुद्रां दे विच घोड़े पा दिते किहदी बरकत नाल कुरान दी बरकत नाल असी जंगलां च जाके रातां कटियां दरिंदियां साडियां ज़ियाफतां कीतियां कादी बरकत नाल रब दे कुरान दी बरकत नाल कुछ पल्ले नहीं सी लेकिन एक अल्लाह दा कुरान साडे पल्ले अंदर सी नबी पाक दी गुलामी साडे कोल सी पूरी दुनिया ते असी राज करदे सां अज साडे कोल की नहीं अज हर शै साडे कोल मौजूद है माल बड़ा पैसा बड़ा माल इतना है मुसलमानों के कोल आओ तुहानू अरब के मुल्कों में लै जावां अरब के अरबी ने अमीर ने एक एक जनाब शहजादे के घर अंदर पता नहीं किनियां किनियां कारां लगियां बाथरूमां च लगियां टूटियां भी उन्हां दियां सोने दियां ने जिथे सुबह उठ के मुंह धोंदे ने वो बेसन भी सोने दे ने जिन्ना टप्पां विच नहांदे ने वो टप भी सोने दे ने जिन्ना कारां ते सफर करते ने वो कारां भी सोने दियां ने अभी कुछ माह पहले मैंने फेसबुक पर पढ़ा था एक बादशाह ने अपने
ملک میں ایک محل تعمیر کروایا ہے اور اس محل میں جو سیڑھیاں بنوائی ہیں سیڑھیوں کے اوپر اس نے ہیرے جواہرات لگائے مال تین ساڑے کوڑے پیسہ ہن ساڑے کوڑے اے ساڑا ملک کوئی ماڑا ہے بڑا تگڑا ملک ہے سن 47 تو لوگ لٹن لگے نے نہ مکدہ پیا ہے نہ ختم ہندہ پیا ہے دولتاں بادو اس ملک دی اندر پوری دنیا چورنج تیرے ملک دا زبردست ہے پوری دنیا چ مہنگو تیرے ملک دا زبردست ہے پوری دنیا چ چاول تیرے ملک دا منیا جاندا پوری دنیا چ کماد تیرے ملک دا منیا جاندا اللہ پاک نے کیڑیاں کیڑیاں خوبیاں نہیں دیتی سب کچھ موجود ہے پاور والا جاؤ نا تو دنیا کی بہترین آرمیوں میں سے میرے ملک کی آرمی ہے اور مجھے اپنی آرمی پر فخر ہے ساڑھے ملک دی آرمی بڑی تگڑی ساڑھے ملک دیاں ساریاں چیزاں بہترین نے ہر شے ساڑھے کل موجود ہے وہ بانڈو بالیو نہیں تے قرآن ساڑھے کل کوئی نہیں تے نبی پاک دی غلامی ساڑھے کل کوئی نہیں تاہی لتر پہ وج دینے کدی مہنگے پٹرول دا لتر کدی مہنگی چینی دا لتر کدی ڈی اے پی دا لتر کدی کیڑیاں چیزاں دے لتر پہ وج دینے یاد رکھو تو تک بجتے رہن گے جدو تک تسی اللہ تے اللہ دے رسول دے دین وال لوٹ کے نہیں آؤ گے آؤ عبرت پکڑو نہ زلزلے تو عبرت پکڑو نہ جناب سیلاب دا تو اللہ اللہ میں کل مقابلے ماں جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے اجل نہیں چھوڑا نہ کسی راہ نہ دارا اسی سے سکندر صفاتے بہارا پڑا رہ گیا سب یوں ہی ٹھاٹ سارا پڑا رہ گیا سب یوں ہی ٹھاٹ سارا جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے یہی تجھے سے دن ہے رہوں سب سے آلہ ہو زینت نرالی تو فیشن نیالا تجھے حسن ظاہر میں دھوکے میں ڈالا جیا کرتا ہے کیا یوں ہی مرنے والا جیا کرتا ہے کیا یوں ہی مرنے والا جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے میری گھر تو زاندے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبَرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا للشاربین اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے اچھا اے دو شیر نے کسی ساتھی نے لکھے نے میں پڑھ دے ماں پائی پڑھنے پینے نے وانڈ والے ناراض بھی ہو جاندے نے اچھا دن کولوں بدلو کو رات ہے مکے دی دن کولوں بدلو کو رات ہے مکے دی کدی جا کے بیکھو کدی جا کے بیکھو کیا بات ہے مکے دی دن کولوں بدلو کو رات ہے مکے دی جیڑا بھی کو دیکھ لیندا مکہ دی مدینہ ہے اسے ویلے اوندا لوکو ٹھار جاندہ سینہ ہے اور جڑا جڑا مکہ مدینے والا بیٹھا ہے وہ بولے کوفے والا بے شک نہ بولے گج کے آنکھوں سبحان اللہ
ہاں پتہ لگے یہ مکے مدینے والے ہیں، ہم اہل حدیث ہیں، ہم وہابی ہیں، مکے والے بھی ہم ہیں، مدینے والے بھی ہم ہیں، علی والے بھی ہم ہیں، حسن و حسین والے بھی ہم ہیں، آل رسول والے بھی ہم ہیں، اہل بیت والے بھی ہم ہیں، اور صحابہ والے بھی ہم ہیں، رسول والے بھی ہم ہیں، رب والے بھی ہم ہیں۔ مسلک حق اہل حدیث، علماء حق اہل حدیث، حضرت مولانا قاری بنیامین آپس اللہ اللہ جاندہ کمال ہے، گڑا ہوئے تینجدہ ہوئے ہیں، اللہ اللہ اللہ۔ دن کو نو بدلو کو راتی ہے مکے دی، دن کو نو بدلو کو راتی ہے مکے دی، جیڑا بھی کو دیکھ لیندہ مکہ تھی مدینائیں، اسے بیلے اندہ لوگ کو ٹھارے جاندہ سینائیں، او جیڑا بھی کو دیکھ لیندہ مکہ تھی مدینائیں، اسے بیلے اندہ لوگ کو ٹھارے جاندہ سینائیں، اسے بیلے اندہ لوگ کو ٹھارے جاندہ سینائیں، سانو بھی دکھا دے مولا، سانو بھی دکھا دے برسات تو مکے دی، دن کو نو بدلو کو رات نہیں ہے مکے دی، کدی جا کے بیکھو وہ کدی جا کے بیکھو کیا بات ہے مکے دی، دن کو نو بدلو کو رات ہے مکے دی، حرم دے وچ لوگ کو زم زم پانی ہے، یا اللہ سارے نو پلا دے زم زم۔ مولانا پسروی صاحب تے ماشاءاللہ تازہ تازہ پی کے آئے نے، اے دعا کرو اللہ سانو بھی پلا دے، اچھی آمین۔ اللہ اللہ اللہ، حرم دے وچ لوگ کو زم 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 زم، حرم دے وچ لوگ کو زم زم پانی ہے، سونے اس پانی دی عجیب کہانی ہے، سونے اس پانی دی عجیب کہانی، کہانی جے سناوا کہانی جے سناوا نہیں بات مک سکے گی، دن کو نو بدلو کو رات ہے مکے دی، کدی جا کے بیکھو وہ کدی جا کے بیکھو کیا بات ہے مکے دی، دن کو نو بدلو کو رات ہے مکے دی۔